بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اب میں 10 منٹ کے لیے دعویٰ دیتا ہوں تقریر کے لیے اپنے بھائی ابو سفیان صاحب کو جو 12 منار سے تشریف لائے ہیں. میں ان کو دعویٰ دیتا ہوں وہ اسٹیج پہ آئیں اور 10 منٹ کے لیے اپنے خیالات کا اظہار فرمائیں. قاری ابو سفیان بلوچ صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد. اما بعد, وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. صدق اللہ العظیم. اتھے جا کے پہنی بڑی مشکل, اتھے عملاں دی سخت پر چول ہووے, تھے اتھے کم نہیں یارو سفارشاں دا, تے سارا عمل اتھے تکڑی تول ہووے, تے ہر کہند سامنے آ جانا, جو جو بولے اموں بول ہووے, تے اوہو دے کولوں فرشتیاں کی پچھنا, خزانہ توحید دا جس دے کول ہووے. تمام قسم دی حمد و ثنا اللہ پاک دی بابرکت ذات واسطے خاص. درود و سلام آکے دو جہان سربنے کونو مکان, میرے اور تھوالے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ بالا واسطہ. حضرات محترم, اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے پاک اور مقدس گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے کہ اللہ پاک تو سہ باپ دانا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو نو سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. حضرت ابو عقیر رضی اللہ تعالی عنہ, انہاں دے کولوں ایک روایت کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کسی نے سوال کیتا کہ یا رسول اللہ اے دسو کہ جدو زمین و آسمان نہیں سن اس وقت اللہ دی ذات کتھے سی؟ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرے کولوں پوچھن والے آپ, جدو زمین و آسمان ہی نہیں سن اس وقت خالق کائنات دی ذات ہوا اندر سی فضا. ثم خلق العرش, پھر خالق کائنات نے اپنے عرش کو بنایا. ثم خلق العرش, پھر خالق کائنات نے عرش کو بنایا اور اللہ دا عرش پانی اتے سی. ثم خلق القلب, پھر خالق کائنات نے قلم نو بنایا اور قلم نو آرڈر جاری کیتا کہ اکتب, کہ لکھ. پھر اس قلم نے اللہ دے دیتے ہوئے آرڈر دے نال قیامت دیاں دیواراں تک جو کچھ ہونا سی اس قلم نے اللہ پاک دے آرڈر دے نال لکھ چھوڑا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے, اخذ بیدہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرا ہاتھ پکڑیا اور فرمایا, ابو ہریرہ, ہفتے والے دن خالق کائنات نے مٹی نو پیدا کیتا, اتوار والے دن خالق کائنات نے پہاڑ بنائے,
सोमवार वाले दिन अल्लाह रब्बुल इज्जत ने जड़ी बूटियां नू पैदा फरमाया, पौद्यां नू पैदा फरमाया। मंगल वाले दिन अल्लाह रब्बुल आलमीन ने वायरस नू, बीमारियां नू, जरासीम नू पैदा फरमाया। और बुध वाले दिन खाल के कायनात ने नूर नू पैदा फरमाया। जुमा रात वाले दिन खाल के कायनात ने चुपाए पैदा फरमाए, जानवर पैदा फरमाए। और जुमातुल मुबारक वाले दिन अल्लाह खाल के कायनात ने इंसान की तखलीक की, यानी मेरे और थोड़े बाप सैयदना आदम अलैहिस्सलाम नू बनाया। ये तो हो गए इंसान की तखलीक, लेकिन हुन सोचना असी है कि अल्लाह पाक ने इंसान नू पैदा क्यों किया है, अल्लाह ने इंसान नू बनाया क्यों है। एक गर्दो गायत तुसी सारे जानते हो, वमा खलकतुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून, के अल्लाह पाक ने जिन्नो इनस नू इबादत लिए पैदा फरमाया है। तो मैं आज चंद मिनट के अंदर एक नुकता दसना चाहना कि इबादत का मकसद तो है ही सी, इंसान तो पहले फरिश्ते बने, वो भी अल्लाह की इबादत करते सन। इंसान तो पहला पहाड़ बने, वो भी अल्लाह की इबादत करते सन। इंसान तो पहला दरख्त बने, वो भी अल्लाह की इबादत करते सन। इंसान तो पहला जमीनों आसमान बने, वो भी अल्लाह की इबादत करते सन। आखिर वो केड़ी वजह है जेड़ी वजह करके अल्लाह पाक ने तेरी ते मेरी तखलीक की है। हाजो बस थानू वजह ही दसनी, दुआ करो जो कुछ मैं सुनावा तुसी सुनो, अल्लाह पाक उस दे उत्ते अमल करन दी तौफीक अता फरमाए। मेरे और थोड़े पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान करता है। फरमाया वा इज़ काला रब्बुका लिल मलाइकति इन्नी जाइलुन फिल अर्दि खलीफा। अल्लाहु अकबर। फरमाया कायनात दे लोगो, अल्लाह पाक ने फरिश्तियां नू जमा कीता, फरिश्तियां दा इजतमा कीता, और अल्लाह पाक की फरमांदे ने इन्नी जाइलुन फिल अर्दि खलीफा, मैं इस जमीन ते अपना एक खलीफा मुकर्रर करना चाहना, अपना नायब बनाना चाहना। अल्लाह अकबर। जो अल्लाह ने गल की अगू फरिश्ते की कहते हैं, कालो अतजअलु फीहा मैं युफ्सिदु फीहा व यस्फिकु दिमा व नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुकद्दिसु लक। फरिश्ते फरमांदे हैं, फरिश्ते कहंदे हैं, या अल्लाह अगर तू नहनु नुसब्बिहु बिहम्दिका व नुकद्दिसु लक, अगर तू इंसान नु अपनी इबादत की गरज दे नाल पैदा करना चाहना है, इंसान नु अपनी इबादत के मकसद दे नाल पैदा करना चाहना, असी तेरी इबादत बड़ी करन वाले आ, असी तैनू सजदे बड़े करन वाले आ, असी तेरा जिक्र बड़ा करन वाले आ, सानू भुख लगे तेरा जिक्र करने आ, सानू प्यास लगे तेरा जिक्र करने आ, साडा उठना बैठना उंगणा तेरा जिक्र है। अल्लाहु अकबर। 15 बलोचां दे वासियो, 12 मन्नार दे अंदरों आण वालियो, इर्दा गिर्द तू जमाण वालियो, कायनात ते लोगो फरिश्तिया ने गल की थी, एक तो उन्हें कहा अगर तू इबादत की गरज दे नाल या अल्लाह इंसान बनाना चाहना है, असी तेरी इबादत बड़ी करन वाले आं। दूसरी केड़ी गल कर दे फरिश्ते, قالوا اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء। अल्लाह अकबर। फरिश्ते कहंदे, या अल्लाह तू इंसान बनाना ते चाहना है, तू इंसान दुनिया ते भेजना ते चाहना है, तू इंसान दी तखलीक करना ते चाहना है। قالوا اتجعل فيها من يفسد فيها, इंसान दुनिया ते जाएगा फसाद फैला देगा, जमीन
زمین تے جائے گا فتنہ برپا کر دے گا کائنات دے لوگوں, پھر انسان نے کتنا فساد پھیلایا, انسان نے کتنا جناب بنا فتنہ کیتا ہے. پندرہ بلوچاں دے واسیوں غور کریا جے, کائنات دے لوگوں اجے تک انسان بنے نو چند دن گزرے نے, چند دن حابیل نے اپنے چھوٹے بھائی دا قتل کر دیتا محض ایک لڑکی دی خاطر, محض ایک عورت دی خاطر. کائنات دے لوگو پھر این دے جناب انسان بھی اس دنیا تے آئے جنہ نے حضرت لوط علیہ السلام دے نال مقابلہ کر دیتا. اللہ اکبر. کائنات دے لوگو پھر این دے بدبخت بھی دنیا تے آئے جنہ نے حضرت یوسف پیغمبر نو زندہ خون دے اندر سٹ دیتا. پندرہ والیو پھر این دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے حضرت زکریہ علیہ السلام دے نال جنگ دا اعلان کیتا. پندرہ والیو پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کرن دے پروپوگنڈے بنائے. کائنات دے لوگو پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نو جناب بنا تتیاں گانیاں تے بلدی اگ تے لٹایا. پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے میرے پیغمبر نو 17 دفعہ قتل کرن دا حملہ کیتا, 17 قاتلاں نے حملے میرے پیغمبر تے ہوئے. کائنات دے لوگو پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نو تلواراں دے وار کر کے شہید کر دیتا. کائنات دے لوگو پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے کربل دی وادی دے اندر نواز رسول سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نو بچیاں دے سمیت شہید کر دیتا گیا. کائنات دے لوگو پھر ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو زہر پلا کے جناب مدنا بنا موت دے گھاٹ اتار دیتا. کائنات دے لوگو پھر آئی دی تاریخ اٹھاواں, کیڑا واقعہ اٹھاواں, بچی زینب اندا جناب بنا قتل کی اکھاں تو نہیں گزریا. اخبارات اٹھا کے ویکھو, اشتہارات نو پرول کے ویکھو, بچی زینب دے نال پہلے جناب بنا بد پھیلی کیتی گئی, پھر انو مار کے تے کندی روڑی تے سٹ دیتا گیا. فرشتے کی کہندے نے, قالو اتجعلو فیھا من یفسدو فیھا, یا اللہ نا پیدا کرے دنیا تے جائے گا زمین تے جائے گا, فساد پیدا کر دے گا, فتنہ پیدا کر دے گا. کائنات دے لوگو پھر این دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے علامہ شہید یزدانی شہید نو بم دکا میں بم دھماکیاں دے اندر انہاں دا جسم اڑا دیتا. کائنات دے لوگو پھر آئندہ ورق اٹھاواں تے کیڑا اٹھاواں, پھر این دے لوگ بھی اس دنیا تے آئے نے جنہ نے جناب نا قرآن پاک نو قرآن پاک تے پیر رکھ کے پکچنا بنا کے نیٹ تے سینڈ کیتیاں, ان دے لوگ بھی اس دنیا تے آئے نے. محترم کرے بلال صاحب فرما رہے سن, ہیں تے لوگ بھی اس دنیا تے نے جڑے ناؤز بلا استغفر اللہ قرآن دے نال جناب نا گندے کم کر رہے ہیں, قرآن نو بغیر کسے مقصد دے صرف اور صرف مسلمان نو بڑکاون لئی. کائنات دے لوگو فرشتے کی کم دے نے, قالو اتجعل فیھا من یفسد فیھا ویسفک الدماء, اللہ نہ پیدا کرے زمین تے جائے گا خون خرابہ کر دے گا فساد کر دے گا. اللہ کو اکبر. اگو اللہ کی اکی ہے, قالو اتجعل فیھا من یفسد فیھا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک. اللہ فرماتے ہیں, قال انی اعلم ما لا تعلمون, چپ جاؤ جو کچھ میں جاننا تسی جان دے. میرے فرشتیو جو کچھ میں جاننا وہ تسی نہیں جان دے. اللہ کو اکبر. اللہ کی چاہتے سن, کس لئے انسان نو بنایا؟ پوری کائنات دے اندر تین کمزوریاں سن. کنیاں کمزوریاں؟ تین کمزوریاں جنہ دی بنا تے اللہ پاک نے انسان دی تخلیق کیتی, انسان نو بنایا. اللہ کو اکبر. سب تو پہلی کمزوری,
دنیا دے اندر اللہ پاک نے ویکھو سارا نظام بنایا ہے، ہر چیز اللہ دے آرڈر دے مطابق چل رہی ہے، لیکن اللہ نے ایک انسان نو مرضی والا پیدا کیتا ہے، انسان نو ذہن دل و دماغ دے دیتا ہے، جدھر چاہندا ہے ادھر چلا جاندا ہے، اللہ نے جنت تے جہنم دا چڑھیا، دوزخ تے بہشت دا چڑھیا، اللہ پاک نے انسان نو اختیار دے دیتا ہے، عرضی اختیار دے دیتا ہے، ہن انسان دا دل چاہندا ہے چنگے کم وال چلا جائے، انسان دا دل چاہندا ہے مندے کم وال چلا جائے، دوسری کمزوری دنیا دے اندر جڑی اللہ نے ویکھی تے انسان نو پیدا فرمایا، حضرات تے محترم کوئی دنیا تے ایسی چیز نہیں بغیر انسان دے جڑی جناب گناہ کر دی ہووے، گناہ کرن دی صلاحیت اللہ نے انسان دے اندر رکھیے، گناہ کرن دی قوت اللہ نے انسان دے اندر رکھیے، اللہ چاہندے سن میں انج دا انسان بناواں، میں انج دا بندہ بناواں، وہ گناہ کرے غلطی کرے پھر میرے در تے آ کے ڈگ پوے، پھر میرے کولوں آ کے اپنے کیتے گناہ دی معافی منگ لوے، پدرا بلوچاں والےو اے دوسری کمزوری کائنات دے اندر جدی وجہ تو اللہ نے انسان نو بنایا ہے، اللہ کو اکبر، پہلی کمزوری اللہ نے انسان نو اختیار دیتا ہے، دوسری کمزوری کائنات دے اندر کسی چیز دے کول انی قوت نے گناہ کر لوے، تیسری کمزوری مجبوریاں دیا ہتھ کھڑیاں اللہ نے انسان نو لا دیتیاں، پوری کائنات دے اندر نظر دوڑا کے ویکھ لو فرشتے اللہ نے بنائے نے، اللہ دی عبادت پہ کر دین، اللہ نے حکم دے دیتا عبادت کرو وہ عبادت کر رہے ہیں، اللہ نے درخت بنائے نے انہاں دا کم آکسیجن تیار کرنا، انسان لئی حیوان لئی جاندار لئی وہ بھی اللہ دے آرڈر دے مطابق کم کر رہے ہیں، پہاڑ بنائے نے کل ٹھوک دیتے ہیں زمین تے وہ بھی اللہ دے آرڈر دے مطابق کم پہ کر دین، اللہ کو اکبر، حضرات محترم غور کرنا توجہ کرنا، سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تیسری کمزوری اللہ نے انسان نو مجبوریاں دیا ہتھ کڑیاں لا دیتیاں، مجبوریاں دیا بیڑیاں پنا دیتیاں، کدے مجبوری ہے انسان نے فیکٹری اندر جانا ہے، ملازمت کرنی ہے، کاروبار کرنا ہے، تجارت کرنی ہے، کھیتاں دے اندر فصلاں دا کم کرنا ہے، محنت کرنی، مزدوری کرنی ہے، انسان نے بچیاں دا خیال بھی کرنا ہے، فرشتے نو خیال کوئی نہیں اس دے بچے، انسان نے بیوی دا بھی خیال کرنا ہے، جناب پہاڑ نو خیال کوئی نہیں میری بھی بیوی ہے، انسان نے اپنی برابری دے تعلقات بھی ویکھنے ہیں، جناب درختاں نو برابری دے تعلقات ویکھن دی لوڑ کوئی نہیں، اللہ نے انسان نو مجبوریاں دے ہتھ کڑیاں لا دیتیاں، اللہ چاہندے سن میں انج دا انسان بناواں، انج دا بندہ بناواں، اس نو مجبوریاں دے ہتھ کڑیاں لا دیواں، مجبوریاں دے جناب بیڑیاں پہنا دیواں، جدوں جناب مساجد دے اندر مسجد دے لاؤڈ سپیکر دے اندر 15 منار دی مسجد رحمانیہ دے اندر آواز گونجائے اللہ اکبر اللہ اکبر، میرا بندہ میرے حکم دے مطابق اپنی کرکٹ چھڑ کے، فصل چھڑ کے، تجارت چھڑ کے، کلاشن چھڑ کے، ڈرائیونگ چھڑ کے، کئی چھڑ کے، دیسی کانڈی چھڑ کے میرے در تے آ کے ڈگ پوے، میں صرف اور صرف اس لیے انسان نو بنایا ہے، اور فرشتیاں نو ایک گل کہہ کے چپ کرا دیتا، قال انی عالم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے، ہو میرے فرشتیو انہ انسانہ دے اندر ایک جناب میری بندی آسیہ ہوئے گی، فرعون دے گھر دی رانی ہوئے گی، فرعون دے گھر دے اندر زندگی نو گزارن والی ہوئے گی، پیراں دے اندر پازیباں ہون گیاں، کلائیاں دے اندر، ہتھاں دے اندر سونے دیاں چوڑیاں ہون گیاں، جناب سیڈاں تے جناب نوکر ہون گے، نوکر چاکر ہون گے، آرڈر دے گی کم کرن گے، آرڈر دے گی زندہ رہن گے، آرڈر دین گی قتل ہو جان گے، لیکن اس آسیہ دے سامنے یک دم میرا نام آ جائے گا، میری آواز آ جائے گی، وہ میرے نام تے لبیک کہہ دے گی،
استقامت اختیار کر جائے گی، ہو میرے فرشتیو جدو میرے نام تے استقامت اختیار کرے گی، کلائیاں دے اندر چوڑیاں دی جگہ ہتھ کڑی آ جائے گی، پیرام دے اندر پازیباں دی جڑا جناب بیڑیاں آ جان گیاں، گلے دے اندر زیور دی جگہ ہار دی جگہ پھانسی دا پھندا آ جائے گا، لیکن میری آسیا میرے نام تے انی استقامت اختیار کرے گی، انی قابو ہو جائے گی، انی استقامت اختیار کرے گی، اسنو لٹا کے ہتھاں دے اندر ویکھاں گڑ دتیاں جان گیاں، میری آسیا کہے گی اللہ اکبر وکونو مع الداخلین ومریم امنت عمران الذی احسنت فرجہا فنفقنا فیہ من روحنا فصدقت بکلمات ربہ وکتبہ وکانت من القانتین، میری آسیا سجدے دے اندر دیکھ کے میرے سامنے رب ابن لی اندکا بیتن فل جنہ جنت دے اندر بنے ہوئے مقام دا سوال کرے گی، میں جناب سارے پردے ہٹا کے اپنی آسیا دے سامنے اس دا مکان تے محل دکھا دیاں گا، او میرے فرشتیوں چپ ہو جاؤ، تھوڑی ساری زندگی دے سجدیاں دے اندر اتنا مزہ مینوں نہیں آیا جنہ آسیا دے ایک سجدے دے اندر آیا ہے، جنہ مزہ مینوں اس آسیا دے ایک سجدے دے اندر آیا ہے، تھانوں کی پتا فرشتیو انہ بندیاں دے اندر ایک میرا بلال ہوئے گا جڑا جناب امیہ دا نوکر ہوئے گا، رنگ دا کالا ہوئے گا، بال گنگریالے ہون گے جناب، ہونٹ موٹے موٹے ہون گے، پیر لمبے لمبے ہون گے، اور امیہ دا نوکر ہوئے گا، باپ بھی غلام ہوئے گا، آپ بھی غلام ہوئے گا، جدو میرے پیغمبر دا کلمہ اس دے سامنے آئے گا، میرے پیغمبر دا کلمہ یاد کر لے گا، امیہ لٹھا دے گا، آگ تے انگاریاں تے تتی ریت تے بھاری پتھر رکھ دے گا، لیکن بلال میرا کلمہ نہیں چھڑے گا، ہو میرے فرشتیو تھوڑی ساری زندگی دے میرے ذکر دے اندر تسی ساری زندگی میرا ذکر دے نام لیندے رہو، ہونی مینو چس نہیں آنی جنی بلال دی ہت آہت دے اندر ہے، صرف اللہ نے اس لیے انسان نو پیدا کیتا ہے، آج ساڈا مقصد کی ہے بس کرکٹ کرکٹ کرکٹ، فٹ بال فٹ بال، پیسہ پیسہ، بینک بیلنس بینک بیلنس، صرف صرف یہ کچھ ہی ہوئے، کون سمجھے گا کون سوچے گا کہ اللہ پاک نے انسان دی تخلیق کس لیے کیتی ہے، آئی تسی آئے ہو یہ منحج لے کے جاؤ کہ اللہ نے مجبوریاں دیا ہاتھ کڑیاں بھی سانو ہی لا دیتی ہیں، اللہ نے مجبوری والا پیدا مجبوری بن والا جناب انسان بنایا ہی سانو ہے، آج یہ منحج لے کے جاؤ، کوئی فائدہ نہیں ایسے دل سے سنن دا، کوئی فائدہ نہیں ایسے خطبے سنن دا کہ بندہ جائے سنے بیٹھ کے وقت بھی ضائع کرے اور اٹھ دی باری جھولی چھنڈ کے چلا جائے، ہر چیز رکھ کے چلا جائے، کوئی فائدہ نہیں ایسی گل دا، میری دعا ہے کہ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے، اقول قولی هذا استغفر اللہ لی، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ.